السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاڈا ویر ضمیر حسین تے امید کرنا میری یوٹیوب فیملی خیریت نال ہوئے گی۔ تے اج موسم بڑا پیارا ہے تے اج دا ولاگ شروع کرنے آں۔ ویکھو جی، اج بارش وی آئی ہے تے موسم بڑا ٹھیکیدار بنیا ہویا ہے۔ میں کہیا تہاڈے نال تھوڑا جیہا شیئر کیتا جاوے۔ ہن میں چلاں ایتھے کارخانے، گڈی نوں دیکھنے آں، گڈی دا کی حالات حولات۔ ہن آپاں فیکٹری آ گئے آں۔ بارش آ رہی ہے، کنیاں آ رہی ہیں، موبائل میرا بھیگ رہا ہے۔ اور آپ کو دکھاتا ہوں یہاں کا موسم بارش میں۔ کنک ہے۔ آ جی آپاں پہنچ گئے آں سعید کول۔ اوئے اج تاں فیر موسماں دھوڑ کڈھی کھلوتی ہے۔ رب نے بڑا کرم کیتا بھائی۔ نہیں، موسم کیسا ہے اج؟ بڑا سوہنا موسم ماشاءاللہ۔ اج تاں مری بن گئی ایتھے ساڈے ڈاہراں والے۔ اج تاں ساڈے ڈاہراں والے مری نال ہی ودھ گیا کم بھائی۔ نہیں تے گڈی کھڑی سی ایتھے، اتوں آواز چلا، میں کوئی ٹاہنی ٹوہنی تے گڈی نہ میں دھکا دھکا لا کے پچھے نوں کیتی، توں وی لیٹ ہو گیا تھوڑا۔ او یار، میں اوتھے بارش پین ڈئی سی، میں گھروں نکلن لگا تے میں کہیا بھئی ایہہ ہن کداں جاؤں گا؟ بھائی، فیر میں تاں کوشش کیتی ہن ماڑی پچھے کر تی، میں کہیا جے اوہ نہ اتوں کوئی ٹاہنی نہ ڈگ پئے گڈی تے۔ پٹھے پہلے وڈھ لئے سی اج۔ میں کہنا آپاں ٹائموں جدوں صبح بدل ویکھیا، آپاں تاں ٹائمو ٹائم پٹھے وڈھ لیاندے بھائی۔ توں تے فیر اوہ زمینداراں طرح ہی کیتی ہے۔ او بھائی، تینوں پتا وی ہر بندہ سیانا۔ ہاں، ہن اوتھے میں اگے پٹھے گلے تے فیر وڈھے جاندے آ۔ ہاں، فیر کدوں وڈھے جاندے؟ او مینوں وی فکر لگی سی، میں کہیا کتے ایہو جیہے موسم چ نا گھر ستا ہونا، مینہ توں ڈردا تے میں ایہدیاں ٹاہنیاں جیہیاں وی اتاں نوں کرتیاں آ۔ اچھا، اچھا۔ او میں وی ایسے واسطے میں بھجیا، میں کہیا وی کتے اوہ دوجے ایس موسم نا اوہ گڑے جیہے ہون لگ پیندے آ۔ اوہ تاں اللہ رب کرم کیتا۔ آہو۔ اوہ تاں رب کرم ہی کرے۔ ویکھو جی، کنکاں وی پکیاں نیں۔ تے باقی سارے کم شم ہو گئے آ؟ اور اوکے، اوکے۔ اج فیر آپاں کی ویہلے آ ہن؟ ہن آپاں ویہلے، ہن آپاں آزاد آں جی، ہن آپاں جو کجھ مرضی کری جائیے۔ اچھا۔ اور تے آیا نہیں اوہ دوسرا تلی خاں؟ ایہہ نہیں آیا یار، آؤن والا یار، اوہ میں فون تاں کیتا سیگا، کہندا میں ٹر پیا گھروں۔ سانوں تاں ایہہ لے کے بہہ گیا۔ بس ایہہ تاں مٹیاں چ رول ہی دتا اس بندے نے سانوں۔ بندے نے۔ باقی اج جی موسم ہے، موسم بڑا سوہنا جی۔ چساں والا موسم آ۔ جنہاں دے اج روزے، اوہناں دے روزے ٹھنڈے ہو گئے بھائی۔ ہاں۔ ہیں؟ آہو۔ ٹھنڈے روزے ہو گئے۔ آہو۔ ماشاءاللہ، اج تاں کیا ہی بات آ، اوہناں تاں پرواہ نہیں ہونی۔ پرواہ ہی نہیں ہیگی بھائی، پرواہ ہی نہیں ہیگی۔ اللہ خیر کرے۔ ہاں۔ اج تاں رب نے بڑا کرم کیتا بھائی۔ چلو فیر۔ ہن فیر تسی کتھے جانا وا؟ جانا کتھے آ، دیکھدے آں کوئی ہور جگہ تے اوتھے چلنے آں۔ آہ، فیر اوتھے چل کے ماڑا جیہا۔ آہو، ماڑا جیہا انجوائے ہی کراؤنی آ نا بندیاں نوں۔ بالکل جی، بالکل۔ ہاں، ٹھیک آ فیر۔ ہاں جی، دیکھ لو گڈی ساری باہر کھلوتی سی، بارش بورش نال جیہڑا بھج گئی ہے۔ آہ ویکھو۔ تے موسم تاں ماشاءاللہ بہت پیارا بنیا ہویا۔ بدل جیہڑا دھند کڈھی کھلوتے تے موسم اینا زبردست ہے۔ ایہہ جی ساڈیاں دوجیاں گڈیاں کھلوتیاں نیں۔ آہ دستی تیار کیتی، ایہہ کھلوتی ہے۔ ہیں؟ تے آہ پراں رکشہ کھلوتا ہے۔ ایہہ دستی والی گڈی تیار ہے بھئی۔ اوہ میرے والی گڈی دی تے خیر ہے، تے آہ وچاری جیہڑی بھج گئی ہے نا، ایہدا بہت کم خراب آ۔ چودھری آ گیا تے مڑ اسی ایتھے بیٹھے۔ اکمل، اج موسم کیویں، ٹھیک ہی ہے؟ اج ٹھنڈا دن ہے، اکمل تاں دھوڑ پٹی والا سی ایویں نا رمضان۔ اچھا، واہ واہ کم کیتی جاندا ہے۔ چوکھے سریے وچوں کڈھ۔ ہیں؟ سریے اساں کڈھے گئے نیں۔ ہاں؟ نہ۔ فیر نہیں کوئی نہیں مڈ ڈڈ۔ نہیں، فیر اسی اساں کڈھے گئے۔ نہیں، جیہڑا لبھے بیٹھا پوری جا۔ پر اک ٹوٹا کڈھا ہے۔ ہاں۔ سواد دتا منگوایا۔ اوہ سویرے پچھدا سی مینوں، کہندا ایتھوں بھنی جاندا سی، کجھ نکلیا نہیں۔ توں کر لے بھئی۔ میں کہیا بھنیجا ای نہیں، میں کہیا سخت ای بڑا۔ بھرا سر تے توں وال کیوں جھڑ گیا نیں؟ گنجا ہو گیا۔ گنجا ہو گیا، ٹھنڈا، ٹوٹا ٹھنڈا ہو گیا۔ چنگا کیتا اے۔ تیز بارش توں بعد ہن تیز دھپ نکل آئی ہے تے آ بکریاں جیہڑیاں باہر بنھ دتیاں۔ پٹھے پائے سی ایہناں نوں؟ پائے تاں سی۔ اوئے، کی کردا پیا؟ اوئے، ساڈی بکریاں دی ویڈیو۔ پٹھے پائے۔ ہاں؟ پائے تاں سی۔ لو جی، آہ دیکھو سورج نکلیا تے دھپ آ۔ ٹھیک اے، آہ ہریالی ہریالی۔ تے بڑی تیز دھپ نکل آئی آ۔ جی۔ پیارا موسم بنیا سی، لیکن ہن بہت تیز دھپ آ۔ میں سوچن ڈیا یار، ہن نا میں باہر والے جانا سی، تے جاواں کہ نہ جاواں؟ چل جاؤ۔ تھوڑا جیہا سامان لیاؤنا سی شام نوں افطاری واسطے، تے دیکھن ڈیا جاواں کہ نہ جاواں۔ چل ای جاؤ۔ چل جاواں فیر؟ ہاں۔ چلے تاں جاواں یار، اوہ ہجے تک اوہ تیرے چاچو نے وی جانا سی، پتہ نہیں اوہ آیا کہ نہیں آیا۔ ہیں؟ ہن؟ تے فیر ہن؟ پتہ نہیں۔ ایہہ کھیڈی جاندے آ۔ ہاں جی۔ ایسا ہی ہے۔ میں نہیں کھا رہی۔ ایتھے ہن کی کرن ڈئے؟ کچھ نہیں۔ ہیں؟ کچھ نہیں۔ کی کرن ڈئے؟ کچھ نہیں۔ چلو تھلے اترو فیر۔ اوئے توں کی کردا پھرنا؟ آہ لونگڑا جیہا موٹر سائیکل تے وی چڑھ جاندا اے۔ ہیں؟ انم، کیا کھا رہے تھے؟ یہ اس کے اندر پہ گیند کا وہ کھا رہے تھے۔ نہیں، نہیں۔ کون کھا رہی؟ نہیں، یہ فاطمہ، فاطمہ، فاطمہ اور یہ۔ ایسا ہی ہے؟ ہاں۔ میں تو نہیں کھا رہی۔ اوہ کنے فیر کھادے نیں؟ توں تاں نہیں کھادے۔ کاکی نے۔ ہیں؟ کاکی نے۔ یار انسان بنیا کر، انسان۔ ہاں؟ یہ ہے ہماری کھوتا ریڑھی، جس پر ہم پٹھے، لکڑیاں، ہر چیز لے کے آتے ہیں۔ ایہہ ریڑھی دے استعمال چ آؤندی اے جی ہر شے، ایہدے تے لیائی دی اے۔ ایہہ تے ایہدے نال ای تہانوں دکھانے آں، نال ای آہ گراؤنڈ دے وچ نا بارش توں بعد ذرا ڈانس وغیرہ تے پورا ماحول بنائی کھلوتے نیں، اوہ ذرا وکھانے آں تہانوں موسم دی خوشی چ، بارش دی خوشی چ۔ ایہہ اودھر نہیں بناؤندے۔ کیسا لگا جی تہانوں آہ ڈانس وغیرہ، لوکاں دا شغل میلہ؟ بہت ای پیارا اوہناں نے شغل میلہ لایا ہویا سی بارش توں بعد، تے امید کرنے آں بئی تہانوں پسند آیا ہوئے گا۔ ہاں جی، اج بڑا پیارا موسم سی۔ آہ ویکھو، آہ لوسن دے وچ اینا زبردست ماحول لگدا، چھڈ گل دے۔ دل کردا ایتھے لوسن چ پھردے ٹردے رہیے۔ کی کردا پھرنا وا؟ کھیڈی جانا۔ ہاں؟ کھیڈی جانا۔ کھیڈی جانا، لوسن چ کھیڈنا سی۔ تے اج اللہ خیر کرے، اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے، صحت دیوے، اور دعاواں چ یاد رکھیو، اپنا خیال رکھیو۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنے آں، اور لائک اور سبسکرائب کرنا نہیں بھلنا، ٹھیک ہے؟ بائے بائے، ٹاٹا۔ اپنا بہت زیادہ خیال رکھیو تے موسم نوں انجوائے کرو۔ وے فی الحال تاں ہن دھپ نکل آئی، صبح بڑا پیارا موسم سی۔